حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ حضرت عمر پاک اپنے گھروں باہر نکل گئے نے، ہاتھ وچ تلوار لئیے، نیام تو باہر ننگی تلوار لے کے ٹر دے جا رہے نے۔ حضرت نعیم بن عبداللہ دے نال ملاقات ہو گئی، پوچھیا عمر کتھے جا رہے ہو؟ تے عمر کو جواب دین دینے تساں اعلان نہیں سنیا، قریش مکہ نے اعلان کیتا ہے جڑا محمد عربی دا سر لے کے آئے گا منہ منگیا انعام دیتا جائے گا۔ میں معاذ اللہ نعوذ باللہ میں نبی پاک دا سر لینے واسطے جا رہے ہوں۔ نعیم بن عبداللہ پاک نے فرمایا پہلے اپنے گھر دی خبر لے لو، اپنے گھر دیاں خبراں لے لو نا، اپنے گھر دا تے پتہ لے لو نا۔ تواڈی ہمشیرہ تے تواڈے بہنوئی دوویں اللہ دے نبی دا کلمہ پڑھ گئے نی، اسلام دے اندر داخل ہو گئے نی، تے جناب والا نبی دے دیوانے تے پروانے بن گئے نی۔ حضرت عمر پاک نے جدوں یہ سنے آئے بجائے کشانہ نبوت دے وال ٹر دے جاندے نا، واپس اپنا رخ بدلی کر لے آئے نا، تے اپنی ہمشیرہ دے کر دے کولے آگے تے بڑے غصے دے نال واپس آ گئے نے، بڑے غصے دے نال اپنی ہمشیرہ دے دروازے تے پہنچ گئے نے۔ حضرت عمر پاک نے حال اسلام قبول کیتا کوئی نہیں، کلمہ نبی دا پڑھیا کوئی نہیں، تے جناب والا ہمشیرہ دے دروازے تے دستک دیتی ہے، تے جناب والا دستک دین تو پہلا کان لا کے پہ سن دینے اللہ رب العزت دی مقدس کتاب قرآن پاک دی تلاوت دی اندروں آواز آ رہی ہے، یعنی او دی ہمشیرہ بھی رب دا قرآن پیاں پڑھ دیاں رہے، اونا دے بہنوئی حضرت جناب رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی اللہ رب العزت دی مقدس کتاب دی تلاوت پہ کر دینے، دروازے تے دستک ہو گئی، پوچھیا کون ہے؟ جواب ملیا عمر آیا ہے۔ عمر دا نام سنیا ہمشیرہ دے جسم تے کپ کپی تاری ہو گئی ہے۔ عمر آگے آئے، آپ دے شوہر حضرت جناب فوراً جناب والا اللہ دا قرآن بند کر کے اندر چھپ جاندے نے۔ عمر پاک نے دروازے دے دستک دیتی ہے، بہن نے دروازہ ہمشیرہ نے دروازہ کھولے آئے۔ عمر نے آؤندے آؤندے پوچھے آئے میرے آن تو پہلا تسی کی پیاں کر دیاں سو؟ تے بہن نے کہ آئے اسی اللہ رب العزت دی لا ریب بے مثل و بے مثال مقدس کتاب دی تلاوت پہ کرنے شاہ تے بائی نے قیام شیرانو تیری خیر اس سے اندریا تیری خریت اس سے اندریا اس قرآن دا دامن چھوڑ دے نبی دا دامن چھوڑ دے تے ہم شیرہ کہن دیا عمر ایک انج دیا گلہ پیا کرنا ہے یہ تے کوئی عام چیز نہیں ہو میری تیری اس ہم شیرہ دی جان تے جا سکتی لیکن نبی دے قرآن دا دامن نہیں چھڑیا جا سکدائی نبی پاک دا دامن نہیں چھڑیا جا سکدائی عمر پاک اگ بگولا ہوگے جو شیلے انداز دے اندر غصے دے عالم دے اندر اپنی ہمشیرہ صاحبہ نو مارنا شروع کر دیتا ہے مار دیا ہمشیرہ نو زخمی کر چھڑے آئے تے ہمشیرہ لہو لہانے ہو گئی ہے تے چکنا چور جسم ہو گیا تے عمر بار بار کہن دینے رب دا قرآن چھڑ دینا نبی دا دامن چھڑ دینا ہمشیرہ کہن دیئے بے شک مارو مارو میں نو او بے شک پراو مارو مارو میں نو
تے میں درد نہ مول لے امشیرہ بڑے سونے انداز دے اندر اپنے بھائی عمر پاک نو پہ جواب دیندی ہے جسم لہو لوانے ہو گیا ہے جسم زخمہ دے نال چکنا چورے ہو گیا ہے امشیرہ نو پیا بھائی کہندا ہے قرآن چھڑ دینا نبی دا دین تے شریعت چھوڑ دینا لیکن ایمان دی اے ایمان دا درجہ تے ویکھو تے صحیح نا امشیرہ جواب دیندی ہے بھائی نو کہ بے شک مارو مارو مینو تے میں درد نہ مول لے آواں جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے ہوئے پاواں اکو خواہش محمد بخشا ہوئے در تیرے تے مر جاواں امشیرہ کہندی ہے پراوا جانتے جا سکدی ہو اے جسم دے ٹکڑے ٹکڑے ہو سکدے نہیں لیکن نبی دا دامن نہیں اچھڑیا جا سکدا ہے اے رب دا قرآن نہیں اچھڑیا جا سکدا ہے حضرات گرامی پھر کی ہویا عمر پاک ایک مرد نے اے جناب والا عمر پاک دی طاقت ویکھو نا ہمشیرہ نو جناب والا ماری جا رہے نے عمر پاک اپنی ہمشیرہ نو مار دیاں اے مار دیاں تھک گئے نے بے بس ہو گئے نے تے دل وچ خیال آ گیا اے پتہ نہیں کیڑی شے وے کنی دیر تو ہمشیرہ نو مارنا شروع کیتا ہے جسم زخمہ دے نال چکنا چورے ہو گیا اے جسم لہو لہانے ہو گیا لیکن اے قرآن چھڑن دا نا نہیں لے رہی رب دے نبی دا دامن چھڑن دا نا نہیں لے رہی دل وچ خیال آ گیا سوچی پہ گئے نظرہ پوچھتے لمان او امشیرہ کیڑی شاوے جیڑی تینو قرآن چھڑن نہ چھڑن تے مجبور کر رہی ہے رب دے نبی دا دامن نہ چھڑن تے مجبور کر رہی ہے تے کہنے لگا ذرا مینو تے وکھان امشیرہ کہندی ہے نہیں جیدی میں تلاوت بھی کرنی او قرآن تے آپے پیا خدائی لا یمسوہو الا المطہرون